اب بھی آپ کے سامنے تشریف لاتے ہیں خطیب پاکستان، خطیب ہر دل عزیز، میرے محترم محتشم بزرگ اور میری جماعت کے میرے بہترین خطیب استاد المکرم استاد العلماء حضرت مولانا قاری محمد خالد مجاہد صاحب حافظہ اللہ تعالی۔ اگر تسی ستے ہو تو پھر بیان نہیں ہوئے گا، اگر جاگتے ہو تو بیان ہوئے گا۔ ذرا محبت نال ایک باری جواب دیو ہاں، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ عظمت مصطفیٰ، رفعت مصطفیٰ، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، مسلک حق اہل حدیث، علماء اہل حدیث، مرکزی جمعیت اہل حدیث پاکستان، علماء اہل حدیث پاکستان، قاری القرآن قاری محمد خالد مجاہد صاحب، نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ قاری القرآن خطیب پاکستان حضرت مولانا قاری محمد خالد مجاہد صاحب۔ بڑی محبت ہے نا استاد جی، تھوڑا پیار ہے۔ اللہ تعالیٰ سلامت رکھے۔ خطاب خطیب ایشیا والا تے نعرے پنجابی والے، کیا ہوگا؟ صبح جمعہ پنجابی بولیے نا، کیا ہوگا؟ ماشاءاللہ۔ اللہ تعالیٰ قاسمی صاحب کی محنت کوشش قبول فرمائے۔ بھائی شیخ لیاقت صاحب، اللہ تعالیٰ انہاں دی رفقا دیاں محنتاں کوششاں کاوشاں اللہ ذریعہ نجات بنائے۔ جاگ رہے ہو نا ماشاءاللہ؟ میں تمہیں چیک کر سکنا بھی تسی جاگ رہے ہو، ہوش و حواس قائم نے؟ اللہ تمہیں موت تو بچائے۔ کچھ سمجھ آئی میں کی کیا؟ چلو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ العلی الکبیر المتعال، والصلاة والسلام على صاحب الشرف والکمال۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین، ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا، وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد، کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد، کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔
سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات إنا لا نضيع أجر من أحسن عملا. یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. الہی تو رحیم ہے تو کریم ہے مولا تیری ذات سب سے عظیم ہے. تو کرم اپنا عطا مولا تیرے کرم پہ ہم کو یقین ہے. سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات، میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، شہر فیصل آباد دے غیور باشعور باوقار مسلمانوں، اس مدنی مسجد دی زندہ دل انتظامیہ، زندہ دل خطیب و امام اور اعتکاف دیاں بہاراں لٹن والے خوش نصیب مسلمانوں، اللہ کریم دی بارگاہ عالی اندر دعا ہے اللہ تعالی میرا اور تساں تمام خواتین و حضرات دا مل بیٹھنا حاضر ہونا اللہ ذریعہ نجات بنائے. جس طرح آج 2022 دے رمضان المبارک دی 27ویں شب تکمیل قرآن کریم دے موقع تے مدنی مسجد اندر مل بیٹھے ہاں. اللہ مدنی حوض دی حاضری نصیب فرمائے، مدنی پرچم دا سایہ نصیب فرمائے، مدنی سرکار دی شفاعت نصیب فرمائے. بھائی لیاقت صاحب اور انہوں دے ساتھیاں دیاں محنتاں کوششاں کاوشاں اللہ تعالیٰ ذریعہ نجات بنائے. بڑا ہی ایمان افروز جاندار اور شاندار خطاب سن چکے ہو مولانا محمد زبیر قاسمی صاحب دا. میں 3 عمل ایسے بیان کرنا چاہاں اللہ تعالیٰ نے جنہ دے اجر دی کوئی حد بندی بیان ہی نہیں کی تھی، کھلا ہی اجر عطا فرمانا ہے. یا انج سمجھو کہ 3 عمل ایسے بیان کرنے نے جنہ دا اللہ تعالیٰ نے اجر بے حساب رکھے ہیں. کتنا اجر رکھے ہے؟ کوئی حد بندی، کوئی لیمیٹیشن، کوئی حد بندی نہیں، کوئی لیمیٹیشن نہیں، کھلا ہی اللہ نے اجر و ثواب رکھے ہے. ایک عمل بیان کرنا ہے حدیث وچوں اور 2 بیان کرنے نے اللہ دے سونے قرآن وچوں. تہاڈی توجہ دی ضرورت ہے. کاش کہ اج تہاڈے واسطے مٹھائی دا انتظام ہوندا تے مزہ آ جاندا، پر مٹھائی کوئی نہیں اج. کاش تہاڈے واسطے اج جوس ہوندا تے مزہ آ جاندا، جوس بھی شاید ہوے کہ نہ ہوے. ہن جنے بہنا ہے بہو، باقی چلے جاؤ. ہاں یا اللہ یہ مٹھائی واسطے نہیں آئے، یہ جوس واسطے نہیں آئے میرے مولا، یہ کسے پیکٹ واسطے نہیں آئے، یہ بخشش واسطے آئے نے، معافی واسطے آئے.
اللہ تیری رحمت دی قسمیں تیری معافی واسطے آئے نے کہ اللہ سانو معاف کر دے. آئیے سنیے ذرا تانوں مبارک ہوئے جنہ نے رمضان دا سیزن کمایا ہے, راتاں نو قیام کیتے نے, دن نو روزہ رکھیا ہے, قرآن خود بھی پڑھیا ہے, قاریاں کولوں بھی سنیا ہے, پھر اللہ دی توفیق نال اپنے مال دی پوری زکاة بھی ادا کیتی ہے, پھر مالک دی توفیق نال گاہے بگاہے وقتاً فوقتاً صدقات و خیرات بھی کیتے نے. اور پھر او میریاں بہناں او ماواں جنہاں نے رات نو 7:30 تو لیٹ سونا اور سویرے سب تو پہلے اٹھنا, کتنی بڑی قربانی ہے. یہ تو سیزن کمایا ہے. میں دعا کرنا مولا اس سیزن دی کمائی دی برکت نال جنت دی کوٹھیاں عطا کر دے. اللہ جنت الفردوس دی سوسائٹی اندر انہاں سانو سارے محلات عطا کر دے. لو جی سب تو پہلا عمل روزہ. کیڑا عمل؟ سارے بولو. میرے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا, خالق کائنات فرماتے نے الصوم لی وانا اجزی بہ. مالک کائنات نے فرمایا اے میرے سونے محبوب اعلان کر دیو کہ اللہ اعلان کردہ ہے جی دی خاطر روزے رکھ دیو نا, وہ اللہ اعلان کردہ ہے جی دی خاطر 14 گھنٹے بھوکاں پیاساں برداشت کر دیو, وہ اللہ خود اعلان کردہ ہے جی دی خاطر اتنی محنتاں کر دیو, وہ اللہ کریم اعلان کردہ ہے الصوم لی وانا اجزی بہ. روزے دارو تہاڈا روزہ میرے واسطے, روزے دا بدلہ میں آپ عطا کرانگا. اللہ اللہ اللہ. روزے دارو تہاڈا روزہ میرے واسطے, تہاڈا راتاں دا قیام میرے واسطے, تہاڈا راتاں دا قیام میرے واسطے, دن دا صیام میرے واسطے. روزے دی جزا میں آپ عطا کرانگا, روزے دا بدلہ میں آپ عطا کرانگا. اللہ پاک نے حد بندی بیان کوئی نہیں فرمائی, لیمیٹیشن بیان کوئی نہیں فرمائی, بس اتنا فرمائے کہ روزہ میرے واسطے بدلہ میں آپ ہی عطا کرانگا. انج لگتا ہے جدو اللہ انعام تقسیم کرے گا نا, مزدوراں نو مزدوریاں دے گا, مالک کائنات دے فرشتے درمیان اندر آن گے, لو فرشتے او فلانا نیکی کرنے والا آ گئے, اتنا انعام دے دیو, او فلان نیکی کرنے والا آ گیا, اتنا انعام دے دیو, او فلان نیکی کرنے والا آ گیا, اتنا انعام دے دیو. اللہ اللہ اللہ. آخر کار روزے دار بھی آن گے, توجہ فرمانا, روزے دار بھی آن گے. اللہ اکبر کبیرہ. اللہ دی خاطر بھوکے پیاسے رہنے والے اے روزے دار آن گے. مالک کی کبریہ فرمائیں گے او فرشتوں پیچھے ہو جاؤ, روزے دار آئے نے, انہاں نو دینا کیے, انہاں دا انعام کنا بندا ہے تانوں نہیں اندازہ. ہن روزے دار جانے پروردگار جانے, روزے دار جانے پروردگار. تسی سیر تے ہو جاؤ نوریو, تسی سیر تے ہو جاؤ, فرشتے تسی پاسے ہو جاؤ. روزے دار نو کی عطا کرنے مالک نو پتا ہے, روزے دار دا کتنا انعام ہے اللہ نو پتا ہے. الصوم لی وانا اجزی بہ. روزے دار نے 12-14 گھنٹے میری خاطر پیاساں برداشت کیتیاں, میری خاطر بھوکاں پیاس برداشت کیتیاں نے, اور میں اتنا انعام دیاں گا, اتنا انعام دیاں گا. میرا روزے دار میرے تے راضی ہو جائے گا, یہ میرا بھوکاں پیاساں برداشت کرنے والا میرے تے راضی ہو جائے گا. سبحان اللہ سبحان اللہ. مسلمان اے اللہ پاک نے نیکیاں دا موسم بہار عطا فرمائے. اللہ اکبر کبیرہ. اور عید قریب آئی ہے نا, فیصل آباد اندر میں ویکھیا, لاہور اندر ویکھیا, بڑے بڑے شہر اندر ویکھیا, لوگاں نے بینر لائے نے, خاص کر کے شوز والے نے اور منیاری والے نے, ریڈی میڈ والے نے, سیل سیل بولو. کسی نے لکھا 30%, کسی نے لکھا 35%. میں حیران ہو گیا, یہ تو رمضان نو کھل لانا پٹھی چھری نال, یہ 35% رعایت کتوں کیتی ہے؟ پتہ لگیا پرانیاں ورائٹیاں نے, پتہ لگیا ڈیزائن پرانے نے, مال پرانا کٹ پرائز پہ آئے, یہ مال کڑنا ہے سستا کر کے نواں. اب بولے نہیں گسا کر کے, میری گل نہیں گسا کر گیا. پرانا مال, پرانے ڈیزائن, پرانیاں ورائٹیاں سیلاں لا دیتیاں نے. آسمان والا کہندا ہے او میرے بندے او میں بھی سیلاں لائیاں نے, ان پرانے مال دیاں سیلاں میں سچے مال دی سیل لائی, میں سچیاں نیکیاں دی سیل لائی. اللہ جی تساں کی سیل لائی ہے؟ میرا مالک کہندا ہے نفل پڑھی جاؤ, فرض دا ثواب لئی جاؤ.
इंज दी सेलां कौन ला सकदा है, इंज दे डिस्काउंट कौन दे सकदा है। नफल पढ़ी जाओ, फर्ज दा सवाब ले जाओ और फर्ज अदा कीती जाओ, 17 फर्जां दा सवाब ले जाओ, 17 फर्जां दा सवाब ले जाओ। रमजान दे महीने अंदर मेरे काबे दा उमरा करो, हज दा सवाब ले जाओ। अस्सौम ली व अना अजज़ी बिही, मैं क्यों ना प्यार दे गीत गावां, अपने बनाए जुमले सुनावां। वाह वाह बरकतां माहे रमजान दियां। यार सारे नहीं बोले, जिन्हें रोजा खोले तो बोलो वाह वाह रौनकां, वाह वाह रौनकां, वाह वाह बरकतां माहे रमजान दियां। सब तो सस्ता काम सुभान अल्लाह, दिया मोबाइल ते मिस कॉल, इस तो सस्ती कुछ है तो चज नाल काम कर लिया करो। वाह वाह बरकतां माहे रमजान दियां, सोने अल्लाह दे मेहमान दियां। दिल मोमिना दे पुरनूर होए, मैं कुर्बान जावा तो जो फरमाना। दिल मोमिना दे पुरनूर होए, विच खुशियां दे मसरूर होए, विच खुशियां दे मसरूर होए। किवें? सुन सुन के आयतां कुरान दियां, सुन सुन के आयतां कुरान दियां। वेखो रौनकां, वेखो बरकतां माहे रमजान दियां। अल्लाह अल्लाह, ओए तां रहमतां वाला महीना जी, ए तां बरकतां वाला महीना जी, नाले बख्शिश दा खजीना जी। सच्ची गल प्या करदा जे, रुतां आ गईयां रब नूं मनाण दियां। ओ मेरे वर्गे गुनेगारो खताकारो सियाकारो, रुतां आ गईयां रब नूं मनाण दियां। इतकाफ वालिओ वीरो, रातां आ गईयां रब नूं मनाण दियां। वाह वाह रौनकां माहे रमजान दियां। 15 रमजान तक असी गिनती इंज दी गिनदे आए। लो जी खैर नाल 2 रोजे हो गए, लो जी खैर नाल 4 रोजे हो गए, लो जी माशाअल्लाह 5 रोजे हो गए, 6 रोजे हो गए, लो जी माशाअल्लाह 10 रोजे हो। जदों 15 रमजान गुजर गया साड़ी गिनतियां बदल गईयां। लो जी 14 रोजे बाकी रह गए, लो जी 12 रोजे बाकी रह गए, लो जी 8 रोजे बाकी रह गए, लो जी 6 रोजे बाकी रह गए। ते मैनू भी कह लेण दिओ ना, लगा जांदा है रब दा पढ़ाउणा जी, लगा जांदा है रब दा। जे रमजान ने टुर जाने, अल्लाह दी कसमें भी आपां भी टुर जाने। अल्लाह अल्लाह, आपां भी मुसाफिर, चंद दिनां दे मुसाफिर। पता नहीं केड़ा साल है साड़ी मौत वाला, केड़ा महीना अल्लाह ने लिखिया साड़ी मौत वाला। लैन लगी है, पता नहीं साडे अगे केड़ा है, पता नहीं साडे पीछे कौन है, बस लैन लगी है। अल्लाह पाक नूं पता है अल्लाह पाक ने लैन किवें लाई है। अल्लाह अकबर कबीरा। मैं परसों फेसबुक ते देख रहा सा, ए रमजान अंदर एक बच्चा नहांदा बेचारा नहर च वड़ गया, नहर डूंगी सी, डूबन लगा ते 3 भैणां किनारे ते खड़ियां ने। पहले एक भैन ने छाल मारी, मैं वीरे नूं कढ के ले आवां। अल्लाह अल्लाह, वेखिया ना वीरा नजर आ रहा है ना भैन नजर आ रही है। दूसरी भैन ने छाल मारी, मैं दोवां नूं कढ के ले आवां। पिछे तीसरी ने छाल मारी, मैं सारे नूं कढ के ले आवां। अल्लाह अल्लाह, क्या जिंदगियां ने इंसान दियां, क्या जिंदगियां ने इंसान दियां। वाह वाह रौनकां माहे रमजान दियां। हज़रात गिरामी में 3 अमल बयान करने ने। पहला अमल मैं बयान कर रहा, मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, अल्लाह फरमाते ने अस्सौम ली व अना अजज़ी बिही, रोजा मेरे वास्ते बदला मैं आप ही अता करांगा। तुसी कहोगे जी हज़रात, तुसी कहोगे जनाब नमाज भी ते अल्लाह वास्ते, हज भी ते अल्लाह वास्ते, जिहाद भी। हाँ हाँ, बंदा नमाज पढ़े, कई बंदे वेखण वाले होंदे ने, दिल च रियाकारी आ सकती है। बंदा जिहाद करे ना, दुनिया वेखण वाली हुंदी है, रियाकारी आ सकती है। बंदा ज़कात देवे, दुनिया वेखण वाली होर कोई ना होवे, ते जिन्नू दित्ती जा रही है वो ते वेख रहा है ना, रियाकारी आ सकती है। हर अमल दे अंदर रियाकारी आ सकती है। अगर नहीं आ सकती ते तेरे रोजे च नहीं आ सकती। अल्लाह दी कसम, जम्मण वाली मां नू पता नहीं मेरे पुत्र ने रोजा रखिया है कि नहीं, बीवी नू पता नहीं परोठे पकाने वाली नू मेरे खावंद ने रोजा रखिया है कि नहीं, भैन नू खबर नहीं मेरे वीर ने रोजा रखिया है कि नहीं। अल्लाह अल्लाह, रोजेदार दा किन्नू पता है? या रोजेदार नू पता है या परवरदिगार नू पता है? या रोजेदार नू पता है या इतना ठंडा थोड़ा हो पाए, सही हो जाएगा।
حضرات اسی واسطے اللہ نے فرمایا الصوم لی وانا اجزی بھی. نبی پاک نے فرمایا لوگو اللہ ذوالجلال نے رمضان اندر جو خیراں رکھیاں برکتاں رکھیاں نے اگر مومن کو اندازہ ہو جائے یقیناً ہر بندہ تمنا کرے اللہ کرے سارا سال ہی رمضان بن جائے, سارا سال رمضان بن جائے. سبحان اللہ سبحان اللہ. آج دوسرے عمل والا یہ نا پہلا عمل روزہ جدا بارے اللہ نے فرمایا انعام میں آپ عطا کراں گا, انعام میں خود عطا کراں گا. اور دوسرا عمل نبی پاک دا, ہاں نبی پاک دے سینے سے قرآن آیا مال کی کبریا نے فرمایا فمن عفا واصلح فاجرہ علی اللہ. پوری توجہ مال بھرا کو غلطی ہو جاندی ہے, وڈے بھرا کو غلطی ہو جاندی ہے, گوانڈیاں کو غلطی ہو جاندی ہے. اللہ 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 میری مائیں نوہ کو غلطی ہو جاندی ہے. اپنی نوہ نو بیٹی سمجھ کے نظر انداز کر دیا کر, معاف کر دیا کر. گوانڈی غلطی کرے معاف کر دیا کر. بڑے بھرا کو پل ہو جائے چھوٹے بڑے بھرا باپ دی جگہ تے ہوندے نے معاف کر دیا کر. اللہ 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 چھوٹے بھرا کو غلطی ہو جائے وڈیا بڑے بندہ مظاہرہ کر. وڈے بھرا پیواں بجا ہوندے نے چھوٹیاں پراواں نو معاف کر دے. اللہ اکبر کبیرہ. حضرات گرامی میں عرض کرنا چاہ رہے ہیں ہر بندہ چاہتا ہے مینوں اللہ معاف کر دے. تہاڈا مینوں نہیں پتا میں تے اللہ دی قسم ترلے پا رہا اللہ مینوں معاف کر دے. تہاڈا کی خیال ہے بولو کون ہے اللہ سانو سارے نوں معاف کر. میری اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا تاک راتاں جاگیاں لیلۃ القدر دی تلاش اندر جاگیاں. حضور نو عرض کیتا آقا اللہ جی مینوں لیلۃ القدر دے میں اللہ کولوں کی منگاں. فرمایا عائشہ جی اللہ معافی دے دے اس تو وڈی نعمت ہی کوئی جے رب معافی دے دے اور کی چاہیے. آقا جی میں کی پڑھیا کراں. آپ نے فرمایا عائشہ پڑھیا کر اللہم انک عفو تحب العفو فاعف عنی. اور میرے ویرو حالانکہ امی عائشہ دی اولاد کوئی نہیں سی اما عائشہ نے تاکرات اندر اللہ کو اولاد دا سوال نہیں کیتا. اللہ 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 نبی پاک نے دعا دسی ہے تو وہی پڑھ دیا رہیاں اللہم انک عفو تحب العفو فاعف عنی. اللہ تو معاف کرنے والے معافی نو پسند کرنے اللہ مینوں بھی معاف کر دے. اللہ تو معاف کرنے والے معافی نو پسند کرنے اللہ مینوں بھی معاف کر دے. تم ہی مسلمانہ ترلے پا اس کریم دے ترلے پا. اللہ دی قسمیں راتاں دے اندر رحمت ٹھاٹھ وچ میرے اللہ دی رحمتاں ٹھاٹھ اندر نے اپنے مالک دے ترلے پا کہ معافی آن دے کلمہ پھر اللہ سونیا اچھی کہو سبحان اللہ. اے میرے مولا پڑھنا میں پیاما میرے سارے ساتھی شامل نے اللہ سارے تیرے منگتے نے اللہ سارے میرے ویر تیرے منگتے نے. میری بہناں تیریاں منگتیاں بن کے کہہ رہی نے کہ معافی آن دے کلمہ ویلو حاجی سلیم کنج دے کم کرنا ہے. اللہ حاجی نو پھر مکے لے جائے پر یہ تو پہلے 2 مہینے اللہ مینوں دے جائے. زبیر صاحب میرے نال جائے ایکو جہاز سے جائیے کہہ دے ہو حاجی لیاقت صاحب نال تمرا سا کر لے ہن اللہ کاری صاحب نال بھی کرا دے. حضرات گرامی توجہ کر دیا جانا کہ معافی آن دے کلمہ پھر نہیں یار انجنی گل بننی میں بھی گنہگار ہاں. اللہ جانتا ہے ہو سکتا ہے میں تواڈے سارے وڈا گنہگار ہوا یار. آپ سارے گنہگار کٹے ہوئے ہاں آپ سارے سیاکار کٹے ہوئے ہاں. آؤ اج ترلے پھا لیے آؤ منتاں کر لیے کریم دیاں سارے مل کے کہہ دیو کہ معافی آن دے کلمہ پھر اللہ سونیا تو معافی آن دے کلمہ پھر اللہ سونیا کل اے پسند تینوں ٹیر. اللہ سونیا تو معافی آن دے کلمہ پھر اللہ سونیا. اللہ اکبر کبیرہ. غفلت اندر مولا ساری عمر گوا لئی غفلت اندر مولا ساری عمر گوا لئی سر تئی گناہ والیا کیر. اللہ سونیا شیر تئی گناہ والیا کیر. اللہ سونیا تو معافی آن دے کلمہ پھر اللہ سونیا اللہ
اللہ اکبر کبیرہ. حضرات توجہ فرمانا ذرا, بڑی پیاری گل, ایمان تازہ ہو جائے. تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی, او میری اکھیاں بنان والیا مالکا, میرے کن بنان والیا مالکا, میری زبان بنان والیا مالکا, مینوں بولن دیاں طاقتاں دین والیا, میرے کلاں نوں سماعت عطا کرن والیا, مینوں قوت گویائی دین والیا, میری اکھیاں نوں بینائی دین والیا, میری کلاں نوں شنوائی دین والیا. تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی, تڑاں دے مقابلے کی سیر اللہ سونیا, تڑاں دے مقابلے کی اے سیر اللہ سونیا. تو معافیاں دے کہل, سارے کہو, تو معافیاں دے کہلم مچ پھر اللہ سونیا, گل اے پسند تینوں تیر اللہ سونیا. اللہ اکبر کبیرہ. حضرات گرامی, مالک دے سامنے ترلے پاؤ. اللہ چنگے ہاں یا مندے ہاں, اخیر تیرے بندے ہاں. اللہ چنگے ہاں یا مندے ہاں, اخیر تیرے بندے ہاں. آندے آندے ہو گئی سانو دیر, آندے آندے ہو گئی سانو دیر اللہ سونیا. تو معافیاں دے کہلم اج پھر اللہ سونیا. اللہ اکبر کبیرہ. ایک اور جملہ سن لو. گن گن دساں کی خطاواں ہویاں کیڑیاں. حضرات گرامی توجہ دی ضرورت ہے. گن گن دساں کی خطاواں ہویاں کیڑیاں, ہائے وج گیا ساڈے تو ہنیر اللہ سونیا, وج گیا ساڈے تو ہنیر اللہ سونیا. قرآن کی کہہ رہا ہے, فمن عفا واصلح فاجرہ علی اللہ. جیڑا معاف کر دے وے اللہ واسطے, اصلاح کر لوے, صلح کر لوے, او دا اجر اللہ دے ذمے وے, او دا انعام اللہ دے ذمے. اللہ کہندا اونوں اجر میں آپ ہی عطا کراں گا. سبحان اللہ سبحان اللہ. مسلماناں جے چاہنا ہے مینوں اللہ معاف کر دے وے, میری بہناں جے چاہنی ہے اج رات مینوں اللہ معاف کر دے, اج لیلۃ القدر بنا کے اللہ معاف کر دے وے. اللہ اکبر کبیرہ. اور لوگوں جے اللہ نو چاہندے اللہ سانوں معاف کر دے وے, پھر اللہ پاک دے بندیاں نو بھی معاف کر دے. اللہ دے بندیاں نو بھی. ہن ماں چاہے کہ میری بیٹی دی سس انہوں گلاب دا پھول بنا کے رکھے, تے جڑی اپنے گھر نو آئی ہے انہوں نکرانی بنا کے رکھے. ماں چاہے کہ میری بیٹی نو دی سس گلاب دا پھول بنا کے رکھے, تے جڑی اپنی نو بن کے آئی ہے او دے واسطے ہمیشہ کوڑا چکیا ہے, ڈانٹ ربڑ او دے واسطے, چڑکاں او دے واسطے, تانے او دے واسطے, میڑے او دے واسطے. اللہ میری توبہ. مسلمانوں میں عرض کرنا چاہ رہے ہیں, اگر مائیں چاہنی ہے تیری بیٹی نو دی سس بیٹی بنا کے رکھے, جڑی تیرے گھر بہو بن کے آئی ہے انہوں بیٹی بنا کے رکھیا کر. سبحان اللہ سبحان اللہ. فمن عفا واصلح فاجرہ علی اللہ. میرے پیارے آقا صلی اللہ علیہ وسلم مکے دے کافران دستا ہے, مسلمانوں ہجرت کر کے مدینے گئے. اللہ جی آج جتنے بھی میرے بھائی آئے, میرے بزرگ آئے, میرے ویر آئے, پردے اندر ماما بہنا بھی آئیاں, اللہ جی سب نو مکے لے جا, سب نو مدینے لے جا. کہہ دو انہاں تو امنو معمولی نے سمجھا کرو. اے کرونے تو پہلے نا گوجرے تو پیچھے کے علاقہ سی, میں تقریر کرن گیا. میری عادت ہے میں تقریر 5-7 واری کہنا ہوندا اللہ تینوں مکے لے جائے, اللہ تینوں مدینے لے جائے. ایک باری میں کہا اللہ تینوں حج کرائے, لوگ کہتے آمین. ایک بابا اچھل کے کہتا آمین. میں کہا بابا تو جاویں ہی جاویں, بابا تو, میں لاڑ نال کیا, پیار نال کیا, بابا تو جاویں ہی جاویں. قبولیت دی کڑی سی, جملے فوری قبول ہو گئے. 2 مہینے بعد میرے کال آئی, قاری صاحب تیر بڑا نشانے تے لگیا. میں کہا کیویں؟ کہندا میں ایک فیکٹری 'چ چوکیدار ہاں, تو فیکٹری دے مالک نے نا قرآن اندازی کی بھی ایک ملازم نو حج تے بھیجنا ہے, وہ دعا رات والی قبول ہوگی, میرا نام نکلا ہے. میں چلے ہاں حج نو, میں چلے ہاں مکے نو, میں چلے ہاں بیت اللہ اندر. میں دعا کرنا اللہ تانوں سارے نو لے جائے, اللہ سارے چھوٹے بڑے نو لے جائے. میرے سونیاں ربا وے تیرے کعبے جان نو جی کردا. اللہ اللہ اللہ. میرے سونیاں ربا وے
تیرے کعبے جان نو جی کردا پی پی کے زمزم پانی سیلے ٹھنڈا پان نو جی کردا میرے سونے ربا وی تیرے کعبے جان نو جی کردا مدت ہوئیاں سکدیاں موسم بدل گیا کتنے بختاں والے نے جنہ ڈیرے ہوتے ہی لائے کالے غلاف نو سینہ لا کے کچھ عرض سنان جی کردا میرے سونیا ربا وی تیرے کعبے جان نو جی کردا میرے پاک نبی کافران دے ستائے مکہ چھڑ کے مدینے گئے اللہ آنسو بہا بہا کے گئے بیت اللہ ولوے کے آقا فرما دے سن اے اللہ دے سونے کر تینو چھڈن نو جی نہیں سی کردا مگر محمد دیاں مجبوریاں بن گئیاں انہاں کافران دا ستایا جا رہے ہیں اللہ اکبر کبیرہ 8 سال اندر صحابہ دی فوج بن گئی صحابہ دی جماعت بن گئی میرے پاک نبی 8 سالاں تو بعد بیت اللہ اندر آئے مکے آئے فاتح بن کے آئے کی بن کے آئے فاتح جدو نبی پاک مکے آئے نا ٹھاٹھا مار دا سمندر ہزاراں نبی پاک دے سنگی ساتھی وہ پرانے ویلے یاد آ گئے جدو صحابہ تے ظلم کیتے جاندے سن صحابہ تے ستم ٹائے جاندے سن ایک صحابی جذبات وچ آ گیا ہے جوش وچ آ کے کی کہندا ہے اليوم یوم الملحمہ اليوم یوم الملحمہ اج کافران دا گوشت کرن دا دن اج کافران دے ٹوٹے کرن دا دن اج کافران دے قیمہ کر دین دا دن میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے سنگی انج نہ کہے اے میرے صحابی انج نہ کہے تو کہے اليوم یوم المرحمہ اليوم یوم المرحمہ تو کہے اج معافیاں ونڈن دا دن آج رحم کرن دا دین کون کہہ رہے ہیں او نبی کہہ رہا جیدیاں شان اللہ نے بنائیاں وما ارسلناک الا رحمتا للعالمین وما ارسلناک الا رحمتا للعالمین اس نبی نے فرمایا نہ نے کہے بلکہ تو کہے آج معافیاں دین دا دن آج کافر نبی پاک دے سامنے کھڑے نے آپ نے فرمایا مکے والے ہو میں محمد تو کی توقع رکھ دے ہو میں محمد تو کی امید وفا کی تھی آنے سارے کہنے لگے انتل کریم ابن الکریم سونے تو تے آپ بھی کریم ہے کریم باپ دا بیٹا ہے کریم دادے دا پوتا ہے آپ بھی سخی ہے تے سخی باپ دا بیٹا ہے سخی دادے دا پوتا ہے اللہ اللہ سونے سے معافی دی توقع رکھنے ہاں خیر دی توقع رکھنے ہاں میرے پاک نبی نے فرمایا او میرے نال زیادتیاں کرنے والو میرے صحابہ تے ظلم ڈھانے والو تہاڈی ایک ایک زیادتی مینوں یاد ہے تساں جو جو ستم ڈھائے مینوں سارا یاد میری سنیرہ دی اکھیاں اندر تساں سلائیاں ماریاں آنے کر دیتے مینوں یاد میری سمیہ دے جسم دے 2 ٹکڑے کیتے مینوں یاد مکے دے بازار اندر میرے بلال نو پیراں نوں رسیاں پا کے گھسیٹیا تہاڈیاں زیادتیاں مینوں یاد بیت اللہ دے سین اندر میں اللہ دے سامنے سجدے پیا میری گردن تے تساں ہوجریاں رکھیاں مینوں یاد تہاڈیاں زیادتیاں ساریاں یاد نے ہن بولو میرے کولوں کی توقع رکھ دے ہو کہن لگے سونے خیر دی توقع رکھنے ہاں آپ نے فرمایا جاؤ کی یاد کرو گے اج میں تہاڈے نال او سلوک کرن والا جیڑا سلوک یوسف علیہ السلام نے اپنے بھائیاں نال کیتا میں تہاڈے نال او سلوک کرنا جیڑا یوسف علیہ السلام نے کیوں بھی یوسف علیہ السلام دے بھائیاں کی کیتا سی پتہ جے باپ تو جدا کیتا دور لے جا کے کٹیا ماریا کپڑے اتار کے کھوج سٹیا قافلے والے کڈیا انہاں کولوں کھو کے پھر انہاں نوں کھوٹیاں چوانیاں دے پا کیوں بھی تھوڑیاں زیادتیاں نے اج میرے یوسف عزیز مصر بنے نے ایک اللہ لین آئے نے یوسف علیہ السلام نے پہچان لینے پر انہاں پہچانیا بولو نہ پہچانیا انہاں نہیں پہچانیا عزیز مصر کون ہے ترلے کر رہے منتاں کر رہے نے میرے یوسف نے پہچان لیا بدلا لیا ہے تانا مارے تساں میرا کی گوا لیا تسی میرا کی نقصان کر لیا تہاڈے ہاتھ پلے کی رہا کوئی تانا نہیں کوئی ملامت نہیں حضرات جدو تیسری بار راز کھلیا کہ تے ساڈا بھرا یوسف ہے جناب یوسف علیہ السلام نے فرمایا لا تثریب علیکم اليوم لا تثریب علیکم اليوم
او پراؤ جو تساں کر لیا جو تساں میرے نال زیادتیاں کر لیاں جاؤ میں تنوں سارے نوں معاف کر چھڑیا ہے کوئی ملامت نہیں کوئی انتقام نہیں میرے پاک نبی نے فرمایا او مکے والیو جو یوسف علیہ السلام نے اپنے پراواں زیادتیاں کرن والیاں دے نال سلوک کیتا سی اج میں تہاڈے نال سلوک کرنا سبحان اللہ وما ارسلناک الا رحمۃ للعالمین میں کیوں نہ پیار دے گیت گاواں محمد دیاں کی تعریفاں سناواں محمد دیاں کی تعریفاں سناواں محمد دیاں کی تعریفاں سناواں او دی پیاری سیرت تو قربان جاواں او دی کالی کملی تو قربان جاواں بڑا پیارا جملہ توجہ فرمانا ذرا مکے دے کافر ظلم سی کماندے مکے دے کافر ظلم سی کماندے آقا دیاں راواں چ کنڈے بچھاندے او نالئی بھی سونے نے منگیاں دعاواں او نالئی بھی آقا نے منگیاں دعاواں محمد دیاں کی تعریفاں سناواں آقا دے روزے تے رحمت برس دی سونے دے روزے تے رحمت برس دی دیدار او دے لوں دنیا درس دی او دے قدماں دی مٹی میں سرما بناواں او دے قدماں دی مٹی میں سرما بناواں محمد دیاں حضرات اللہ دا قرآن کہہ رہا ہے فمن عفا واصلح فاجرہ علی اللہ تیسرا عمل بھی سن لو تھوڑا جا شارٹ کٹ کر دیا تیسرا عمل بھی سن لو پاک نبی جناب محمد عربی دے سینے تے قرآن آیا مالک کبریا نے فرمایا انما یوفی الصابرون انما یوفی الصابرون اجرہم بغیر حساب جیڑا صبر کر جائے اللہ بغیر حساب و اجر عطا فرمائے گا جیڑا صبر کر جائے اے رمضان صبر دا مہینہ ہے صبر دا اجر جنت ہے صبر دا بدلہ کیا ہے بولو جنت ہے لو جی مولانا احمد حسن ساجد صاحب بھی تشریف لے آئے مولانا عبدالصمد معاذ صاحب بھی تشریف لے آئے اللہ سب دی حاضری قبول فرمائے بھائی لیاقت صاحب دی محنتاں بھائی عثمان صاحب دی محنتاں اللہ قبول فرمائے اور مولا کریم تمام حاضرین دی حاضری قبول فرمائے معتکفین دا اعتکاف قبول فرمائے اور اللہ تعالیٰ پورے رمضان دی چھوٹی بڑی تمام عبادات تمام اعمال اللہ تعالیٰ قبول فرمائے ساڈے واسطے اچھا کوئی بات بیٹھو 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 لو جی گھنٹہ ٹائم ود گیا حضرات اکرامی اللہ پاک دا قرآن کہہ رہا ہے مالک کبریا دا قرآن اعلان کردا ہے انما یوفی الصابرون اجرہم بغیر حساب صبر کرنے والوں کو بے حساب اجر ملے گا صبر کرنے والوں کو بے حساب اجر ملے گا تنگیاں تے صبر کرنا ہے تکلیفاں تے بول دے نہیں تھوڑے نہ بولن تے پھر میں ہی صبر کر جانا تنگیاں تے صبر کرنا ہے تکلیفاں تے کاروبار گھاٹا پہ جائے صبر کرنا ہے کوئی پیارا بچھڑ جائے صبر کرنا ہے کوئی پیارا بچھڑ جائے صبر کرنا ہے مسلمانہ کو تنگی تکلیف آ جائے صبر کرنا ہے ہر معاملے اندر صبر کرنا ہے یوسف علیہ السلام نے پراواں ماریا یوسف علیہ السلام نے صبر کیتا پراواں خون چھٹیا یوسف علیہ السلام نے صبر کیتا امی فوت ہو گئی میرے یوسف نے صبر کیتا ابو تو بچھڑ گئے یوسف علیہ السلام نے صبر کیتا او فیصلہ پا دیا میرے یوسف علیہ السلام نے سارے صبر ایک پاسے رکھ لے پر ایک صبر یوسف نے ایسا کیتا ہے سارے صبر رل کے بھی میرے یوسف دے صبر دا مقابلہ نہیں پتا کیڑا صبر ہے دسے ہمیں
اور جدو زلیخا نے بناؤ سنگار کر کے خاتون اول نے اپنا پورا میں فیشن کر کے میک اپ کر کے بناؤ سنگار. حضرات میں محلے دی پیشہ ور عورت دی بات نہیں کر رہا, میں دنیا دے کاروباری عورت دی بات نہیں کر رہا, میں مصر دی خاتون اول دی بات کر رہا. عزیز ہے مصر دی بیوی ہے, حسب نسب والی ہے, منہ متھے والی ہے, سب کچھ موجود ہے, تنہائی موجود ہے. یوسف نے گناہ ول بلایا, اللہ دی قسم یوسف نے کمال دا صبر کیتا. یوسف علیہ السلام نے میری قوم دے جوانوں اے سب تو بڑا صبر جے, سب تو بڑا صبر ہے. امی ٹر جائے آخر بندہ رو رو کے چپ کر ہی جاندے, اکھیاں دا پانی سک جائے صبر آ ہی جاندے. انج دا بھی صبر تلاش کر ذرا. خاتون اول ہے, مصر دی ملکہ ہے, مصر دی شہزادی ہے, فل میک اپ ہے, پوری جوانی ہے. میرے یوسف علیہ السلام نو کی کہہ رہی ہے تلک بناؤ سنگار تیرے واسطے کیتا ہے, تنہائیاں اندر میں تیرے واسطے آئی ہوں, میرا انگ انگ تیرے واسطے حاضر نے. میرے یوسف نے کی فرمایا, معاذ اللہ. یوسف علیہ السلام نے فرمایا معاذ اللہ, بی بی اللہ دی پناہ تیرے ارادے چنگے نہیں. غلط سمجھیے کی ہویا جے مجبوریاں تیرے محلہ چلے آئیاں, کی ہویا جے مجبوریاں تیرے محلہ چلے آئیاں. یوسف انجدہ نہیں جڑا تو سمجھے آئے. معاذ اللہ, میں نیکاں دا جایا ہاں, اللہ اکبر کبیرہ, میں خاندانی ہاں, میں عام انسان نہیں. بی بی اللہ دی پناہ او فیصلہ بات والے آ. میرے یوسف علیہ السلام نے ادو بھی تے صبر کیتا جدو امی جھٹ گئی. میرے یوسف نے ادو بھی صبر کیتا جدو بھراواں نے ابو تو جدا کر چھڑیا. میرے یوسف نے ادو بھی صبر کیتا جدو بھراواں چپیڑا ماریاں, جدو بھراواں نے ٹھڈے مارے. میرے یوسف نے ادو بھی صبر کیتا جدو کرتا لا لیا کھو اندر سٹ دیتا ہے, ادو بھی صبر کیتا جدو غلام بنا کے ویچ چھڑیا. لیکن لوگوں یہ سارے صبر ایک پاسے رکھے جان, اس زلیخا دے کمرے والا میرے یوسف دے صبر دا مقابلہ ہی کوئی نہیں. کمال دا صبر کیتا ہے. صبر کا اجر کیا ہے؟ قرآن نے کیا ہے, انما یوفی الصابرون اجرہم بغیر حساب, بغیر حساب سے اجر. جناب عبداللہ بن عباس کو سارے رضی اللہ, نہیں آواز نہیں آئی, اونچی کو بیٹھے نے انہوں نے شگیر سن عطا بن ربا رضی اللہ رحمت اللہ بیٹھے سن کو فرمایا, عطا اور جڑی کالے رنگ کی بی بی جا رہی ہے نا, جنتی عورت ہے, جنتی عورت. استاد جی تانوں کیویں پتہ چلے؟ فرمایا میں اس زبانوں سنیا ہے جڑی زبان ہمیشہ سچیاں گلاں کردی. میں اس زبانوں سنیا جڑی زبان وچوں کچیاں گلاں, بولو جڑی زبان وچوں جھوٹ, وہ کیڑی زبان ہے جس زبان دے بارے قرآن کہندا ہے وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. اللہ اللہ اس زبان دی بات کر رہے تو جو اس زبان دی بات کر رہے ہیں. میرے آقا دی زبان ساڈے واسطے قرآن, جھوم کے کہو سبحان اللہ. میرے آقا دی زبان ساڈے واسطے قرآن. اور نبی پاک دے پروانے سنو ذرا, پھر سنو ذرا. میرے آقا دی زبان ساڈے واسطے قرآن, کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں, کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں. دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں. اللہ اکبر کبیرہ. اس نبی دی بات کرے ہاں جیڑا نبی بول لائے لب کھول لائے تے سچے موتی رول لائے. اس نبی دی بات کر رہے ہیں جیڑا نبی بول لائے لب کھول لائے سچے کی سچے موتی رول لائے. اللہ اللہ اللہ, سچے موتی کیویں رول لائے میں قربان جاواں. جدوں بولیا اللہ اودوں نبی بولیا, میں قربان جاواں. جدوں بولیا اللہ اکبر کبیرہ. چڑیاں تے احمد حسن ساجد صاحب نے لانیاں نے, میں ذرا تانوں جگانا چاہ رہا. جدوں بولیا خدا اودوں نبی بولیا, ایک لفظ بھی کولوں نہیں سونا کدی بولیا.
جدو بھولیا خدایو دو لبیبو. حضرات بات دور نہ چلی جائے. جناب عبداللہ بن عباس نے فرمایا اے بی بی ایک دن نبی پاک کو لائی آ کے اپنا دکھڑا سنائے. کہندی سونےو مینوں مرگی دا دورہ پیندا ہے, میں بیمار شمار رہنی ہاں. جناب کو لائیاں اللہ تہاڈیاں موڑدا نہیں. سونے جناب کو لائیاں اللہ تہاڈیاں موڑدا نہیں. مسلمانہ نبی پاک دے صحابیات دا عقیدہ تے نوٹ کرنا کتنی توحید انہاں دے دماغ اندر کٹ کے پری ہے. انہاں دا عقیدہ سی نبی پاک دا کم ہے دعا کرنا, اللہ دا کم ہے عطا کرنا. قاسمی صاحب کو سنی توحید, اللہ پاک انہاں دی توحید نو قبول فرمائے. اللہ جاندا پوری تقریر ایک پاسے رکھ دیو, 10 منٹ جڑی اللہ دی توحید بیان کر چھڈی ہے اے 10 منٹ دا ٹوٹا اللہ دی توحید والا ہو سکتا ہے. اے لفظ انہاں دی نجات دا ذریعہ بن گیا. لوگ سنگ دے نے توحید بیان کریں گے ساتھی رس جان گے, لوگ توحید بیان کریں گے لوگ انعام نہیں دین گے. رکھ اپنا انعام جیب اندر, انشاءاللہ انعام دین واسطے اللہ کافی ہے. انعام دین واسطے ایسا انعام دے گا تیری سوچ تو بھی بڑھ گئی. خدا بندے سے خود پوچھے بتا تیری رضا کیا ہے. رب پوچھے گا میرے بندے کیویں راضی ہونے, دنیا تے مینوں راضی کیتا یا میں تینوں راضی. حضرات گرامی اس بی بی دا عقیدہ ہے, جے پاکستانی عقیدہ ہوندا نا تسبیح پڑھ لیندی تے گھر بیٹھ کے ہی پڑھنا شروع کر دیندی. یا رسول اللہ انظر حالنا, یا حبیب اللہ اسما قالنا, اننی فی بحر الغم مغرق خذ بیدی ساحلنا اسکا. نہیں او دا عقیدہ سی سرکار دعا کریں گے پروردگار شفا دے گا. آج اسی کہنے ہیں نیک ہے, ولی ہے, بزرگ ہے, صالح, اودے کول دعا کروایا کرو. اودے کول دعا کون نیکاں دی دعا دا منکر دعا کرایا, پر جدو بابا فوت ہو جائے پھر اودے واسطے دعا کریا کرو. اودے واسطے دعا. مولانا محی الدین لکھوی زندہ سن, اسی دعاواں کرانے سا, ہن ٹر گئے نے, ہن انہاں واسطے دعا کرنے ہاں. حافظ یحییٰ عزیز میر محمدی رحمت اللہ تعالی زندہ سن, دعا کروانے سا, ہن ٹر گئے نے. آج بھی چلے جاؤ سجانہ بنگلہ اندر ایک اللہ دا درویش ولی بیٹھا ہے جن مولانا عتیق اللہ سلفی کہندے نے. اللہ دا ولی ہے, دعا کروایا کرو, دعا کروایا کرو, زیارت بھی کریا کرو. اللہ اکبر کبیرہ. آگی نبی پاک نے عرض کر دی سونے یا دعا کر دے. سرکار نے ایک سبق دیتا ہے, وہ گل دھیان نال سنی ذرا, دھیان نال سنی ذرا. آپ نے فرمایا ان شئتی دعوت اللہ ان یعافیکی, بی بی جے تو چاہیں میں دعا کر دینا اللہ تینوں صحت بھی عطا کر دے. ہاں ان صبرتی ولکل جنہ, ان صبرتی ولکل جنہ. بی بی جے صبر کر جائیں, جے صبر کر جائیں ولکل جنہ, پھر تیرے واسطے جنت باغ و بہار تیار نے. کہندی سونے تھوڑی زبان مبارک ہوئے, شفا دی دعا رہن دیو. انی زندگی دورے پے نے, برداشت کر ہی لے نے, باقی بھی کر لیں گے. زندگی دا کوئی پتہ ہے, بس اے تہاڈی زبان چ جڑی گارنٹی جنت ہی مل گئی ہے نا, یہی کافی ہے. جنت مل جائے, جنت مل جائے, سب کچھ مل گیا. حضرات نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زبانوں جنت دی بشارت مل گئی ہے, جنت دی گارنٹی مل گئی ہے. سبحان اللہ. لو تانوں بھی ایک میں چھوٹا جا عمل دساں, بڑا مضبوط عمل ہے. آپ نے فرمایا 3 واری سویرے 3 واری شامی پڑھیا کرو, رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا. 3 واری سویرے 3 واری. اتنی مضبوط گارنٹی ہے. نبی پاک نے فرمایا میں باں تو پھڑ لاں گا, نہیں چھڈاں گا جب تک جنت داخل نہیں کر دے گا. نہ نیا تلاش کر کے اس تو بڑی گارنٹی. فرمایا میں بازو تو پھڑ لاں گا, نہیں چھڈاں گا جب تک جنت وچ داخل نہیں کر. حضرات گرامی اس نبی دا فرمان ہے جی دی زبان دی گارنٹی آسمان تو آئی. وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی. اللہ اکبر کبیرہ. پہلا عمل میں بیان کیتا ہے جی اللہ پاک نے اجر و ثواب دی حد بندی بیان نہیں کی تھی, اجر و ثواب دی کوئی لمیٹیشن بیان نہیں کی تھی. اور روزہ الصوم لی وانا اجزی بھی, روزہ میرے واسطے میں بدلہ میں آپ عطا کراں گا. میں دوسرا عمل قرآن چو بیان کیتا, فمن عفا واصلح فاجرہ علی اللہ. جیڑا صلح کر لے, معاف کر دے, اصلاح کر لے, او دا اجر بھی اللہ نے فرمایا میرے ذمہ. اجر میں راضی کر دیاں گا, خوش کر دیاں گا. تیسرا عمل جیڑا بندہ صبر کر جائے, جیڑی عورت صبر کر جائے. آپ پاکستانی صبر نہیں, لڑ پہ تے دے گال تے گال, نہ کو نان کا چھڑیا نہ کو ذات کا چھڑیا,
نہ کوئی چھوٹا چھڑیا نہ کوئی بڑا چھڑیا جدو منہ چکو چک ہو گیا ہن بولیا نہیں جاندہ چولی چاڑ کے جا نہیں امتری تینوں میرا صبر ہی پوے اے صبر ہے ہن بولیا مریا نہیں جاندہ گالیاں مک گئیاں جو جان دی ہندوستان تو لے کے پاکستان دی گال ساری واہ چھڑیے ہن بولیا نہیں کہ تینوں میرا صبر ہی پوے یہ کیسا صبر ہے صبر کر صبر کر صبر کر اللہ تعالیٰ میری تہاڈی حاضری قبول فرمائے اللہ اج دی رات ہی لیلۃ القدر بنا اللہ اج دی رات ہی لیلۃ القدر بنا دے اللہ اج لیلۃ القدر دا اجر و ثواب ساڈے مقدرہ نصیب اندر فرما دے حاجی لیاقت صاحب مولانا عبدالصمد معاذ صاحب مولانا زبیر قاسمی صاحب بھائی شاہد قیوم صاحب اور دیگر احباب جماعت اللہ انہاں دی محنتاں کوششاں کاوشاں ذریعہ نجات بنا ساڈا آنا بیٹھنا سننا اعتکاف والے دا اعتکاف فرمانا اللہ راتاں دے قیام اندر قرآن سننا حافظ صاحب دا قرآن سنانا ذریعہ نجات بنا فقیران آئے صدا کر چلے خوش رہو فیصل آباد والو ہم مسافر ہیں دعا کر چلے وآخر دعوایا ان الحمد للہ رب العالمین